ویلکم، خوش آمدید جی آیاں نوں اپنے پروگرام بیتیاں رتاں دے وچ۔ میں تہاڈا میزبان سرفراز۔ نواں ٹاپک، نویں کہانی۔ اج دی کہانی جیہڑی اے اوہ ہے پئی شہزادی افشین تے۔ تے کسے ملک دے وچ بادشاہ دی بیٹی جیہڑی شہزادی افشین سی، اکو اک بیٹی سی بادشاہ دی، بہت ہی خوبصورت، سیانی تے اکلوتی بیٹی سی تے بادشاہ یعنی کہ بڑے نازاں نال پالی ہوئی سی۔ ہوندا کی اے کہ اپنی سہیلیاں دے نال باغ دے وچ کھیلن گئی سی تے پیٹو جن جیہڑا نا آسمان دے نا سیر کر رہیا سی، دیاں نوں چکیا سی تے تخت اوندا تے سیر کر رہیا سی۔ اوہ پیٹو جن جیہڑا سی نا، اوہدی نظر پے جاندی اے پری، شہزادی افشین تے۔ جس ٹائم اوہدے نظر پے جاندی تے اپنے نوکراں نوں حکم دیندا اے تے آؤن بئی تھلے لے کے چلو بئی مینوں۔ اوہ جس ٹائم تھلے لے کے جاندے، اوہدیاں جیہڑیاں دوسریاں شہزادی دیاں سہیلیاں ہوندیاں نیں، اوہ تے ڈر کے بھج جاندیاں نیں۔ تے اوہ بھئی شہزادی اوتھے بے ہوش ہو کے ڈگ جاندی اے۔ اوہ پیٹو جن جیہڑا اوہنوں آپدے نال لے جاندا تے کہندا بئی ایہنوں میں آپدی نا ملکہ بناواں گا۔ اوہنوں لے کے تے چلا جاندا اے۔ شہزادی دیاں جیہڑیاں سہیلیاں ہوندیاں نیں، اوہ جا کے گھر دسدیاں نیں بادشاہ نوں۔ اوہدی ماں تے سن کے تے اوہ آہندی بئی ہائے میری بیٹی، تے اوہ اوتھے ڈگ پیندی۔ بادشاہ بھئی اوسے طرح ہی پیریں جتی وی ہے یا نہیں ہے، بھج اٹھدا جی باغ ول۔ ہن اوتھے کیہڑی شے ہوندی، اوہ تے لے گیا ہوندا ایہنوں۔ تے جس طرح ویہندا تے اوتھے کوئی وی نہیں۔ بادشاہ جاندا واپس، آپدے نجومیاں وغیرہ نال مشورہ کر کے تے اعلان کر دیندا اے کہ جیہڑا میری بیٹی نوں لے کے آئے گا نا، اوہدی میں اوہدے نال شادی کراواں گا تے نالے اپنی جیہڑی سلطنت اے اوہنوں سپرد کر دیاں گا۔ بتھیرے نوجوان جاندے نیں، لیکن اوہناں نوں پتہ ہی نہیں ہوندا کہ کوہستان کدھر ہیگا اے۔ تے اک تاجر ہوندا اے، اک تاجر اوہ آہندا اے کہ چلو قسمت ازمائیے، شاید رب میری سن لوے تے نالے شہزادی نوں واپس لے آئیے۔ کہ پورا جیہڑا علاقہ ہوندا پریشان ہوندا اے کہ شہزادی نوں انج انج جن لے گئے نیں۔ تے اوہ ہمت کردا اے کہ چلو میں جانا واں۔ ٹر پیندا رب دا ناں لے کے۔ تے جس ٹائم جاندا تے ویہندا کی اے کہ جنگل دے وچ نا اک چڑی نوں نا سپ نے پھڑیا ہوندا اے۔ تے چڑی دی بڑی آواز اوہنوں آ رہی ہوندی۔ دیکھدا کی کہ درخت تے نا چڑی نوں نا سپ نے ولیواں ماریا ہوندا اے۔ تے اوہ دوا دا تیر کڈھدا ای آپدا تے سپ دے پھن دے وچ نا تیر ماردا اے۔ اوہ اس طرح پئی چڑی دی جان چھٹ جاندی۔ جس ٹائم چڑی دی جان چھٹ جاندی تے چڑی نا اک پری بن کے تے اوہدے اگے آ جاندی۔ اوہنوں کہندی کہ میں نا سیر کرن تے دل کرن ڈیا سی تے میں نا چڑی بن کے نا تے سیر کرن ڈئی ہاں تے ایہہ سپ دے ہتھیں چڑھ گئی ہاں۔ لہٰذا توں میری جان بچائی اے تے تیرا شکریہ، تے نال کدھر چلا ایں؟ اوہنے آکھیا میں انج انج نال چلا واں کوہستان، تے اوہدا مینوں رستے دا وی نہیں پتہ ہیگا تے میں شہزادی نوں لین چلا واں۔ اوہنے آکھیا کم تے توں وڈے نوں وی ہتھ پایا اے، لہٰذا گل ایہہ وے کہ اگر توں ہمت کیتی اے تے رب تیرے نال ہووے۔ تے اوہنوں اک آپدا نا پر توڑ کے دیندی اے۔ کہندی، ایہہ پر جیہڑا نوں توں آپدے کول رکھ تے ایہنوں اپنے نال جدوں وی والاں تے لائیں گا، اوسے ٹائم میں تیرے کول حاضر ہو جاں گی۔ تے نالے اوہنوں اک امب دیندی کڈھ کے، آہندی، ایہہ امب لے جا تے جنگل دے وچ نا اک پرانا درخت اے، اوہ درخت کول جیہڑا اے نا بونیاں دی جیہڑی نا تعداد ہیگی یا اوہناں دی اوتھے لشکر سارا اوتھے وے۔ تے جس ٹائم توں ایہہ اوتھے امب لے کے جائیں گا نا تے ایہدی خوشبو نال سارے آ جان گے اوتھے۔ تے توں اوہناں نوں کہنا کہ میں انج امب نہیں تہانوں دینا، مینوں پہلے نا کوہستان لے کے جاؤ، تہاڈا جیہڑا بادشاہ جے، تہاڈا جیہڑا حکمران اے نا، شہزادہ جیہڑا، اوہ مینوں اوتھے لے کے جاوے تے فیر میں تینوں امب داں گا۔ تے اوہ امب دے بڑے شوقین ہیگے نیں تے اوہ تیری گل من لین گے۔ اوہ پری دا شکریہ ادا کردا اے، چلا جاندا اے۔ اس درخت دے کول جا کے نا تو اسے طرح جنے بونے ہوندے نیں، اوہ اکٹھے ہو جاندے نیں اوہدی خوشبو دے نال ای۔ تے اوہنوں کہندے نیں، انسان، ایہہ امب سانوں دے دے، اسیں کھانا اے۔ تے اوہ کہندا کہ پہلے تہاڈے شہزادے نوں نا میرے نال کوہستان جانا پئے گا، تے فیر میں امب تہانوں دیاں گا، ورنہ میں نہیں دینا، بھج جاؤ ایتھوں۔ اوہ جیہڑا شہزادہ ہوندا اے، اوہ آہندا کہ سانوں تے اوتھوں دا پتہ نہیں اے، تے لہٰذا توں انج کر کہ اک جادوگرنی آئے گی راہ تیرے چ، ایتھوں 4 کوہ جا کے نا اک جادوگرنی آئے گی تے توں اوہدے تناں سوالاں دا جواب دے دیں گا نا، تے توں اگے جا سکنا۔ تے اوہ سوالاں دے جواب میرے کول ہیگے نیں، اینا میں کر سکنا۔ اوہنے فیر تے تینوں میرے نال لازمی جانا پئے گا۔ تے اوہ آہندا، چلو ٹھیک اے۔ اوہ امب اوہناں نوں دے دیندا تے اوہ بھئی منٹاں سکنٹاں چ سارے رل کے تے اوہ امب کھا جاندے نیں۔ ہن اوہ جیہڑا وونا ہوندا، اوہنوں آپدی جیب چ پا کے تے جا رہیا ہوندا اے۔ تے جس ٹائم اگے آ جاندی جادوگرنی، تے جادوگرنی اوہنوں ویکھ کے بڑی خوش ہوندی وی اج تے تگڑا ای مال لبھا اے، اج تے میں رج کے کھاواں گی ایہنوں۔ تے اوہنوں نا کہ اوہ آہندا وی میری گل سن کہ میں سنیا کہ توں تن سوال کرنی ایں، اگر کوئی انسان جواب دے دے تے اوہنوں چھڈ دینی ایں۔ اوہ بڑی غصے چ آہندی وی توں جواب دیں گا؟ اج تک تے کسے انسان نے میرے سوالاں دے جواب نہیں دتے تے توں دیں گا جواب؟ اوہنے، میں کوشش کرنا۔ اوہنے، چل دس فیر، 10 من پتھر اے تے اوہنوں پھوک نال کیویں اڈاواں گے؟ اوہ کن کھرکن دے بل نے تھلے نوں ہوندا اے۔ اوہ وونا اوہنوں دسدا اے کہ اوہنوں کٹ کے، اوہنوں پیس کے، اوہدا پاؤڈر بنا کے تے فیر اسیں جیہڑی پھوک اے نا، اوہدے نال اسیں اوہنوں اڈا سکنے آں۔ اوہ اوہنوں جواب دیندا اے۔ اوہ تے حیران ہوندی اے۔ آہندی، اچھا۔ دوسرا سوال اوہنے، کیہڑی دولت اے کہ جیہڑی کوئی چرا نہیں سکدا؟ اوہ فیر وونا اوہنوں جواب دیندا ای بھئی اوہ جیہڑی نا علم دی دولت اے کہ ایہنوں کوئی چرا نہیں سکدا۔ اوہنوں دسدا وی علم دی دولت جیہڑی نا کوئی چرا نہیں سکدا۔ اوہ بڑی غصے چ آ جاندی وی لے لگدا وی مال ہتھوں نکلن ڈیا تے اج لگدا کہ ایہنوں میں نہیں کھا سکدی۔ آہندی، اچھا۔ اگلا بھئی سوال پچھدی اے۔ اوہ آہندی، چل مینوں ایہہ دس کہ اوہ کیہڑی سزا اے کہ اگر بندہ کر لوے، نہ کرے تاں اوہنوں اوہدی سزا ملدی، اگر کر لوے تاں فیر اوہنوں سزا نہیں ملدی؟ اوہ وونا اوہنوں فیر دسدا اے وی خودکشی، کہ اگر بندہ اوہ کر لوے تاں فیر اوہنوں سزا نہیں ملدی دنیا چ۔ اچھا جی، اوہنوں دسدا وی اوہ خودکشی اے۔ بڑی پریشان ہو جاندی اے تے آہندی وی لڑکے، تیری میں ذہانت تے خوش آں تے جا، تینوں میں آزاد کیتا۔ اوہنوں آہندا وی جادوگرنی نوں وی میں کوہستان جانا اے تے مینوں اوہدا رستہ دس دے، تیری مہربانی، اگر پتہ اے تے۔ اوہ آہندی وی توں اک یعنی کہ بڑے اوس کم تے چلا ایں وی جتھے دے جن نیں تے توں اوتھے کیویں جائیں گا؟ چلو، بہرحال اوہنوں اک گیند دیندی اے۔ اوہ آہندی، ایہہ گیند نوں اگے سٹیں گا نا تے ایہہ تینوں آپے ای اگے اگے رستہ دسی جائے گا تے توں ایہدے پچھے پچھے چلا جا۔ تے ایتھوں اگے جائیں گا تے جدوں آئے گا نا 3-4 کوہ چ آ کے تے اگے اک چڑیل ملے گی تینوں۔ اگر توں اوہ چڑیل نوں مار لویں تے فیر اوس چڑیل دا پل بن جائے گا، یعنی کہ اگے دریا آئے گا تے اوہدا پل بن جائے گا تے فیر اوہدے پل دے اتوں توں اگانہہ جا سکنا ایں۔ تے اگر توں اوس پل دے وچوں دی اگر جاویں گا، اگر اوس پانی نوں ہتھ وی لا لیں گا تے توں پتھر دا بن جائیں گا۔ اوہنے آکھیا، ٹھیک اے جی۔ ہن اوہدے گیند سٹدا، گیند دے پچھے پچھے لگے جا رہے ہوندے نیں۔ اسے طرح چڑیل دے کول جاندے نیں۔ چڑیل بھئی بڑے غصے چ اوہناں دے سامنے آ جاندی اے۔ اوہ آہندی، اے انسان، کدھر چلا توں؟ اج توں نہیں بچدا۔ اوہدے تے بھئی حملہ کر دیندے۔ اوہ آہندا اے کہ توں اج میرے کول نہیں بچدی۔ اوہ تلوار کڈھ کے نا بھئی تے اوہنوں تلوار ماردا، اوہنوں کچھ وی نہیں ہوندا۔ اوہ وی بھئی اگوں وار کردی جس ٹائم، اوہ دستی اپنے نا پر کڈھ کے نا پری دا تے اپنے سر تے لاندا، دستی بھئی پری آ جاندی اے۔ اوہ سونے دی کمان دے وچ تے فولاد دا اوہدے کول ہوندا سی تیر، اوہ ماردی اوہنوں، اوہ سدھا اوہدے سینے چ وجدا تے بھئی اوہ اوتھوں غائب، مر جاندی یا اوتھوں غائب ہو جاندی اے۔ چڑیل اوتھوں غائب ہو جاندی، اوتھے فیر پل بن جاندا اے۔ اوہ پل لنگھ کے تے اگے جا رہے ہوندے نیں۔ اگے اوس کوہستان دے علاقے چ وڑ جاندے نیں۔ جس ٹائم وڑ جاندے نیں تے اک نا پرندہ آ رہیا ہوندا اے تے پرندہ وی انج کہ جس طرح ہاتھی ہوئے تے ہاتھی دا تیسرا حصہ ہووے، تن گنا ہاتھی ہون تے انج دا پرندہ اڈ کے آ رہیا ہوندا، نال ایہنوں پر لگے ہوندے نیں تے جیہڑی چنجھ اے نا اوہدی بڑی تیز ہوندی اے تے وڈی ساری ہوندی اے۔ اوہدے کول آ کے نا تے اوہدے تے حملہ کی کردے نیں کہ اوہنوں نا کھا جاندا اے۔ اوہ ہاتھی دا ناں ہوندا اے اڈن ہاتھی، یعنی کہ اوس پرندے دا ناں جیہڑا اڈن ہاتھی ہوندا اے، اوہنوں نا سبوتے نوں اندر نگل جاندا اے۔ اوہ بھائی کی کردا، اوہ ویہندے نیں بئی اسیں کیہڑے نھیرے جیہے کمرے چ آ گئے آں۔ تے بونیاں دا جیہڑا شہزادہ، اوہ وی اوہدی جیب چ اوسے طرح ای۔ اوہ تلوار کڈھ کے نا پئی اندر مارن مورن لگ پیندا اے نھیرے دے وچ ای۔ اوہ اینی دیر نوں نا اوہ پرندہ اپنا منہ کھولدا اے تے اوہنوں نا روشنی ملدی اے۔ تے اوہ پئی تلوار چلائی جاندا اوہنوں اندروں۔ ہن اوہ ہاتھی جیہڑا ٹپن ٹپن لگ پیندا بئی میرے نوں کی ہون لگ پیا۔ اوہ دستی اوہنوں اگل کے تے باہر سٹدا اے۔ جس ٹائم باہر سٹ کے تے اوہنوں کہندا بئی اے انسان، توں مینوں مارنا تے تینوں اگر میری مدد چاہیدی تاں میں تیری مدد کراں گا تے مینوں لہٰذا مار نہ۔ اوہنے چل ٹھیک اے، اوہ بڑا پریشان ہوندا بئی ایہنوں کی ہویا۔ اوہ آہندا، چل ٹھیک اے، میں اپنا مارا جو تینوں یاد کراں تے توں حاضر ہونا اے تے توں دیاں نال تے جناں نال لڑنا اے۔ اوہنے ٹھیک اے، ساڈی کافی تعداد ہیگی، اسیں ایتھے لشکر آں پورا، توں جدوں سانوں آواز دئیں گا تے اسیں اوتھے آ جاں گے۔ لو جی، اگے لگے جاندے نیں۔ اودھروں بھئی جیہڑا ہوندا اے پیٹو جن، اوہنوں کہہ رہیا ہوندا اے کہ توں ایتھوں جو کجھ توں کھانا اے کھا، جو کجھ تینوں چاہیدا میں ایتھے لیا دینا، لہٰذا توں میرے نال شادی کرا لے۔ اوہ نہیں مندی، اوہ آہندی نہیں۔ اوہ آہندا بئی تیری ایتھے مدد کرن کسے وی نہیں آنا۔ اودھروں بھئی اوہنوں الارم وج جاندا کہ انسان، انسان، تے انسان دی بو آ رہی اے، انسان آ گیا۔ تے اوہ بھئی سارے اودھر۔ اوہ پیٹو جن جدوں جاندا اوہدے ول، اوہ آہندا بئی اے انسان، توں کدھر؟ جا، تینوں میں اک موقع دینا، ایتھوں چلا جا، نہیں تاں تینوں میں مار دیاں گا۔ اوہ آہندا، میں شہزادی نوں لین آیا تے لے کے جاواں گا۔ اوہ آہندا بئی تینوں میں منٹاں چ مسل دینا۔ اوہ کہندا، ایہہ نہ بھل کہ کدی کدی نا جیہڑی کیڑی اے نا، اوہ وی ہاتھی نوں مار دیندی اے یا اوہنوں وخت پا دیندی اے۔ اوہنے اچھا، اوہ بھئی کی کردا اے کہ اپنے جیہڑے ہوندا نا، اوہنوں یاد کردا اے، اڈن ہاتھی نوں۔ اوہ اڈن ہاتھی بھئی ساری لشکر آ جاندے نیں۔ اوہ جس ٹائم آ جاندے نیں تے اوہناں دی فوج دے نال لڑن لگ پیندے نیں۔ ہن پیٹو جن جیہڑا ایہدے نال لڑن لگ پیندا، اوہ وی تلوار باز ہوندا، تلوار دے نال لڑ رہے ہوندے نیں۔ اینی دیر نوں جیہڑا بونا ہوندا نا شہزادہ، اوہدی جیب چوں کڈھ کے نا گیند بڑے زور نال اوہنوں ماردا اوہدے منہ تے۔ اوہ جس ٹائم اوہدے منہ تے ماردا اے، کالا جیہا دھواں اڈدا اے تے اوہ جیہڑا جن ہوندا اے نا، پیٹو جن، اوہ بے ہوش ہو کے تھلے ڈگ پیندا اے۔ جس ٹائم تھلے ڈگ پیندا اے تے اوہ تاجر کی کردا، دوا دو نا اوہدی دھون لاہ دیندا اے۔ جس ٹائم اوہدی دھون لاہندا جاندا اے تے سارا کجھ ختم ہو جاندا اوتھے، یعنی کہ جیہڑے وی جن وغیرہ ہوندے نیں سارے۔ تے اڈن ہاتھیاں دا شکریہ ادا کردا اے تے شہزادی نوں لے کے تے پہنچ جاندا گھر۔ جس ٹائم گھر پہنچ جاندا تے اوہناں دے ماں پیو دے جان چ جان آندی، بڑے خوش ہوندے نیں اپنی بیٹی نوں زندہ ویکھ کے، تے نالے اوس تاجر تے بڑے خوش ہوندے نیں۔ تے لہٰذا اوہدی شادی جیہڑی اپنی بیٹی نال کر دیندے نیں تے اوہنوں اوتھوں دا جیہڑا نا بادشاہ بنا دیندے نیں۔ تے ایہہ سی اج دی کہانی شہزادی افشین دی۔ امید اے کہ تہانوں کہانی اچھی لگی ہوئے گی۔ تے میرے چینل نوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ تے ملدے آں نیکسٹ ویڈیو وچ۔ تد واسطے اللہ نگہبان، پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔